الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الهادين المهديين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بابا سے بلند درود و سلام الصلاة والسلام علیک یا مل کے بابا سے بلند الصلاة والسلام علیک یا 10 گناہ ملتے ہیں کوئی دروشی پڑھیے 10 گناہ مٹتے ہیں 10 نیکیاں مل رہی ہیں 10 درجات اللہ بلند فرماتا ہے اور انہوں ماشاءاللہ دن حضور دا گوانڈ بھی نصیب ہوئے گا جڑا حضور دی ذات پہ درود و سلام پڑھنے والا ہے باواز بلند الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک صحابک یا سیدی یا حبیب اللہ پیچھے جگہ تھوڑی ہے اگر ناراض نہ ہو تو سیانے جڑے جوان بندے نے ادھر تشریف لاؤ سائڈاں تے بزرگ بیٹھے رہن گے بزرگ جتنے بیٹھے ہیں باقی وہ ساتھی تاکہ پیچھے ساتھی بیٹھتے رہن گے بار بار کوئی اگے ہو پیچھے ہو مزہ پھر جڑا نا حدیث شریف دے اندر کو بندہ اٹھے نا تو ماحول نہیں ٹوٹتا ادب ضروری ہے اللہ دا قرآن پڑھیا جائے نبی دا فرمان پڑھیا جائے تو بار بار بندہ اپنی گفتگو کرے تو پھر نامناسب ہے اللہ برکت دے جناب نو اللہ زندگی عطا فرمائے تشریف لائے ہو کہ جڑے کوئی ماشاءاللہ ایس سائڈ تے جگہ خالی ادھر جگہ خالی ماشاءاللہ اون بابا جی محمد حنیف گرجر صاحب رحمت اللہ علیہ انہوں نے کامل بخشش و مغفرت فرمائے انہوں نے پرا بیٹھے انہوں نے یار بیٹھے رشتہ دار بیٹھے کوئی یار بیلی پیٹی دوست بیٹھے جڑے انہوں کو بیان آلیں انجی گا لے نا بھائی سارے رشتہ دار بیٹھے اسی آئے ہیں انہوں نے اسال سواب واسطے کل ساڑھے واسطے بھی کسی نے آنا ہے کارپ حالاتے چاسنال کارپ حالاتے جوان بولے نہ بولے میری گفتگو بزرگ بندے زیادہ سمجھن گے انشاءاللہ کارپ حالاتے ہوئے پلا جڑا کسی لئے پلا کرے گا وہ دے لئے بھی پلا ہوئے گا ان انجی محبت دے نال تو ساؤنہ دے سالے سواب واسطے آئے ہیں تو انشاءاللہ اللہ قبول فرمائے کلمہ شریف پڑھنا ہے اس نیت نہ پڑھنا ہے کہ کلمہ واقعی کلمہ افضل ذکر ہے حضور فرمایا سارے ذکر ایک پاسے ہون کلمہ شریف ایک پاسے ہوئے پھر بھی وزنی بلکہ امام الملائکہ حضور دی بات کا عرض کرتے ہیں سونے ستے زمینہ تے ستے آسمان ترازو دے ایک پلے چ رکھ لے جان ایک پاسے صرف لا الہ الا اللہ محمد رسول اللہ رکھ لیا جائے تے کملی والیا کلمہ شریف 7 زمینہ نال بھی پارا ہے تے 7 آسمانہ نال بھی پارا ہے کوئی زبان چپ نہ رہے بزرگ بے شک نہ بولو بڈھے بندے بے شک نہ بولو جوان سینے دا زور لا کے پکھا بھی ہلو میں بزرگاں وال کرا دیتا ہے پکھے دی مینوں ضرورت نہیں ہے نہ بزرگاں نوں ضرورت ہے یہ ساڈے سر دا تاج نے گھر دی رونق ہوندے نے پنچایت دی رونق ہوندے نے گلی محلے دی رونق ہوندے نے بزرگ مسجداں دی زینت ہوندے نے سویرے بابا جی تے جا کے سویرے ٹھال دین جوان کتے اٹھ کے وقت فجر دی اذان پڑھی کسے تو بابا جی جا کے پڑھن گے اللہ انہاں داڑھیاں نوں سلامت رکھے چٹیاں نوں جڑے اذاناں پڑھ دین اللہ انہاں دی اذاناں قبول فرمائے بابا سے بلند کلمہ شریف 2-3 منٹ حق لا الہ
لا پڑھ لو لا الہ اللہ ویکھنی ہے نیت یعنی کلمے دا ذکر میں لاہوروں آیا تو رب میری بھی نیت ویکھنی کی لین آیا ہے تے کیوں آیا کیڑا ذہن لے کے آیا ہے تسی آئے ہو تانوں بھی رب جاندا اللہ نے ساڈیاں نیتاں ویکھنیاں نے تے نیتاں تے سانوں ثواب ملنا ہے سمجھ آئی تے بابا جی دی روح یقیناً محمد حنیف صاحب دی سانوں ویکھ رہی سن رہی تے جڑا منجی تے کول آن کے بہن والا سی نا اور محبت نال پڑھے میرے نال تے بڑا ہی چنگا سی یار میرا تے بڑا ہی ڈاڈا یار سی حق لا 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 نہیں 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 یہ جنگ میرے نال حق لا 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 یا محمد سرور الا یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اس کلمے دراز نے اس کلمے دراز نیارے نے اس ڈب دے اس ڈب دے تارے نے سانو دسیا نبی پیارے نے پڑھ لو لا الہ الا اللہ حق لا حق لا ایتھے جو آیا ٹر جاوے گا سب دولتاں مال لٹاوے گا پھر مڑ کے کدی نہ آوے گا پڑھ لو لا الہ لا حق لا یہ پنجرا بہت پرانا ہے اس پنچھی اڈ پڈ جانا ہے جا قبر چ ڈیرا لانا ہے پڑھ لو لا الہ لا الہ الا اللہ یا محمد سرور صلی اللہ کلمہ دے شعر بڑے نے آخری سنو یہ ساڈے عقیدے دی عکاسی بھی ہے وچ قبر دے دل گھبراوے گا اتھے کوئی نہ آن بچاوے گا پارے اتھے کملی والا آوے گا پڑھ لو لا الہ الا اللہ حق لا الہ
سب کہہ دے صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. اللہ پاک دی پکیزہ حمد تو بعد نبی پاک صاحب الالات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی پکیزہ بارگاہ عشق و محبت پیار خلوص ذوق شوق شعور دے پھول پیش کرن تو بعد گرامی قدر حضرات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ پاک دا لا تعداد مرتبہ شکر ہے کہ رب العالمین نے اپنے ذکر دی محفل اندر بیٹھن دی سعادت عطا فرمائی. دلی دعا فرماؤ اللہ پاک محترم محمد حنیف گجر صاحب رحمت اللہ تعالی علیہ اللہ پاک انہوں نے کامل بخشش و مغفرت فرمائے. اللہ پاک درجات بلند فرمائے. نبی پاک صلی اللہ تعالی وسلم دے صدقے قبر اندر جنتی واواں جنتی بسر جنتی فضاواں دا ساتھ نصیب فرمائے. بروز اشر بزرگان اور سانو سب نو حضور دی شفاعت نصیب فرمائے. اللہ پاک سیدھے ہاتھ چ نامہ مال تھمائے. حضور دے پیارے اوش پانی پین دی اللہ سعادت عطا فرمائے. جنت وچ حضور دا گوانڈ نصیب فرمائے. محترم محمد طارق محمود گجر صاحب بھائی محمد عارف گجر صاحب بھائی محمد شاہد گجر صاحب محمد زاہد گجر صاحب آپ نے اپنے ابا حضور دے سالے سواب واسطے اج دا پروگرام انعقاد پذیر کیتا. رشتہ دار یار بیلی سنگیاں ساتھیاں نو مدعو کیتا. اس واسطے نہیں کہ آگے ویکھو اساں بڑا ختم دا اہتمام کیتا ہے. اس واسطے کہ یار آؤ تے رل کے دعا کریے اللہ ساڈے بزرگاں دی بخشش و مغفرت فرمائے. اللہ انہاں دے درجات اصل مقصد یہ ہے. یہ ختم تے بیان ہونا یہ بہت بڑا ایک نیکی دا سرمایہ کہ بندہ گفتگو جڑا ہے سندا ہے عقیدے دی عکاسی ہوندی. دلی دعا کرو اللہ پاک انہاں دا اہتمام کرنا قبول و منظور فرمائے. قرآن پاک دے 15ویں پارے چوں چند الفاظ تلاوت کیتے سماعت کرو. زیادہ وقت نہیں کہ میں لمبی گفتگو کراں. جس بندے نو جس میرے بھائی نو بزرگ نو میری گل دی سمجھ نہ آئے وہ بلا جھجک کھڑا ہو جائے. کھڑا ہو کے تے اشارہ کرے قاری صاحب اس بات دی مینوں سمجھ نہیں آئی گل دوبارہ کیتی جائے. ٹھیک ہے جی. کسی محفل اندر بیٹھے ہو مولوی صاحب ڈنڈی مارن تو انہوں آکھو بھائی ساڈا یہ عقیدہ نہیں اسی تے سننی ہاں. سمجھ آئی اے عقیدہ تسی کیڑا بیان پہ کر دے ہو مسئلہ کیڑا بیان کر دے جدا پتہ ہے وہ پوچھو دسو جی یہ گل انج نہیں تے جدا نہیں پتہ تحقیق کرو جی کتھوں کر رہے ہو گل. تسی بول دے نہیں جو مرضی کو بیان کر کے ٹر جاؤ تے بعد آدھے نے جی یہ تے فلانا کام ہو گیا فلانا ہو گیا. اس واسطے جا کے وہ شواس قائم رکھ کے ختم جو بیٹھے ہو وہ دکان سے بیٹھے ہو وہ مسجد چ ہو محفل چ ہو جتھے بھی ہو عقیدہ پہلا گفتگو سماعت کرو. آکھن والا آخدا کی ہو جی سمجھ نہیں آتی انہوں پوچھو بھائی جان سمجھ نہیں آئی گل دوبارہ کر. یہ مقصد یہ ہے کہ کوئی سمجھ بھی آئے نا گل نہ آئے پتہ ہی کوئی نہیں. پتہ تا ہی کوئی نہیں جو تسا پوچھے نہیں کسی نے روکیا ہی نہیں جو مرضی کو بیان کر دے. یہ نہیں. اللہ نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. کہا آپ کے رب نے کہ او دے علاوہ کسی اور دی عبادت مزے نہ بولو عبادت اللہ تو علاوہ کسی اور دی عبادت نہیں کرنی. وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ فرمایا پھر عبادت تو بعد ماں پیو نال احسان بھی کرنا ہے. اس نے سلوک بھی رکھنا ہے. تقریباً 20 آیات ایسیاں نے قرآن پاک دے اندر میرے ذمن دے اندر کہ جڑیاں اللہ پاک نے اپنی عبادت تو بعد والدین دے ذکر خیر دی گل کیتی ہے. اپنی عبادت دی ذکر کر کے اللہ نے فرمایا کہ اپنے ماں پیو دے نال اس نے سلوک کریا جے احسان کریا جے انہاں دی خدمت کریا جے سیوا کریا جے. اللہ سلامت رکھے. بیٹھے بیٹھے ہوں ویکھو نا کہ یا اللہ عبادت تیری ہے تے ماں پیو دی سیوا نال جتھے ذکر کردا جا رہے ہیں میری عبادت کرو ماں پیو دا احسان کرو میری عبادت کرو ماں پیو دا خیال رکھو یا اللہ کہ ضروری ہے. فرمایا ایک گل ہی ایسی ہے جے ماں پیو راضی ہے تے نفل بھی قبول نے فرض بھی قبول نے. تے جے ابا ناراض ہے تے نہ رب راضی ہے نہ تیری نماز. اتنا بڑا مجمع بیٹھا میرا سوال جواب نہیں مانگدا جواب اپنے کول رکھنا ہے. کدی کسی نے اس تو علاوہ بھی جا کے کہا قاری صاحب نے کہا جی جمعے دیتے ماں پیو دی شان بیان کرو. مرن تو بعد شانہ سنان دا کی فائدہ جیوندیاں دی شانہ سنو. گل ٹھیک کر رہے ہیں بھائی. تھوڑی جی کوڑیاں بھی ہیں کوڑی گل جڑی اثر چھتی رکھ دی. تمہیں اندر بڑا سواد ہے میں حکیم بھی ہے
جیوندے پوچھو نا قاری صاحب نے فائدہ کی ہے ماں باپ کی سیوا دا مرن تو بعد جڑے ہیں مرن تو بعد ثواب ہے مصطفیٰ جان رحمت صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا جیڑی ماں جس قبر اندر گئی ہے جمعے والے دن ماں دی قبر تے پہنچ جا باپ دی قبر تے پہنچ جا ماں نو نہیں دیکھیا جس مٹی دی نسبت ماں دی قبر نال ہوئی ہے اس قبر نو دیکھے گا اللہ تیرے گناہ معاف فرما دے گا تے جے جیوندیاں میں آپ دی سیوا کرے گا اللہ کی تو سبحان اللہ مرن تو بعد جے مٹی رکھیے اللہ گناہ معاف فرماتا ہے تو میرے بھائیو میرے دوستو میرے بزرگوں جے قبر نو دیکھیے تے اللہ اتنا اجر عطا فرما رہا ہے تے مینوں اے دسو تے جے جیوندیاں ماں نو ویکھدا ہوے گا ودعا دے چہرے والے حامین دیا کنڈلا والے یاسین دیا سیرے دیا لڑیاں والے نامرو کا دی سونی تے پیاری شان والے مازاغل بصر وما تغاد سرمے دی اکھ والے ید اللہ فوق ایدین دے پیارے تے گورے ہتھاں والے علم نشرہ دے سونے سینے والے لا اقسم دے حاضر بلد دے سونے مکے والے سونے مدینے والے تیرے تے میرے کریم نبی صلی اللہ تعالی وسلم نے فرمایا صحابہ جی والدین حیات میں او دے واسطے بہت بڑا تحفہ ہے او دے واسطے بہت بڑا ثواب ہے آقا ثواب کیے حضور نے فرمایا صبح اٹھے صبح اٹھدا جاوے ماں دا چہرہ سامنے آوے ماں نو محبت دے نال ویکھے باپ دا چہرہ سامنے آوے باپ نو محبت دے نال ویکھے آقا فائدہ کی ہوے گا ثواب کی ملے گا نبی پاک نے فرمایا ثواب اے ملے گا اللہ رب العالمین ماں دے چہرے دی زیارت کرن دے اوتے رب العالمین اس بندے نو ایک مقبول حج دا ثواب عطا فرما دے گا سبحان اللہ اللہ پاک ایک مقبول حج دا ثواب عطا فرمائے گا نبی پاک دے غلام عرض کی تھی سونیا اگر ایک مرتبہ کوئی دیکھے دو مرتبہ دیکھے ماں باپ نو کتنا ثواب ملے گا 100 مرتبہ 100 مرہ اگر 100 مرتبہ بار بار کوئی اپنے ماں باپ دا چہرہ دیکھنا جاوے نبی پاک نے فرمایا میں محمد جس رب دے قبضہ قدرت دے اندر میری جان ہے میں محمد نو اس رب دی عزت دی قسم اگر 100 مرتبہ بندہ دل دے اندر اپنی ماں باپ دا چہرہ عقیدت و محبت پیار دے نال دیکھے گا میرا رب اس نو 100 مقبول حج دا ثواب عطا فرمائے سبحان اللہ کنے مقبول حج دا بھائی 100 مقبول حج دا ثواب اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نبی پاک نے جملے ارشاد فرما کے اللہ اکبر سبحان اللہ دی صدا نو بلند فرما کے آکھیا اوے میرا رب بڑا پاک ہے اللہ دی رحمت اللہ محدود نے جڑا 100 مرتبہ ماں پیو دی چہرے دی زیارت کرے گا اللہ ایک حج نہیں ایک واری ویکھن تے اللہ 100 حج عطا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تھوڑے سے بھائی اگے تشریف لاؤ اگے ہو تھی اگے ہو جاؤ میں پہلے ہی عرض کی تھی جی جگہ تھوڑی ہے ساتھی کافی ہو تھوڑے اگے تشریف لاؤ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق تاجدار ختم نبوت ماشاءاللہ اگے تشریف لاؤ اللہ پاک جزائے خیر عطا فرمائے وقت بالکل مناسب جو ہے ایک مرتبہ نہیں میرا رب قادر ہے ان اللہ علی کل شیء قدیر ہے رب دی رحمتاں کوئی جناب محدود نہیں دائرے دے اندر نہیں لا محدود نہیں کوئی پیمانے تے تو ناپ نہیں سکدا جتنی مرتبہ ماں پیو دا چہرہ محبت نہ دیکھے گا اللہ اتنے مقبول حجاں دا ثواب عطا فرمائے گا جدے ماں پیو گھر اندر نے وہ حج نہ کرے تو وہ واسطے بد قسمتی ہے نا بھائی
جہدے والدین گھر اندر موجود نے یعنی حیات نے نہیں جی اما چھوٹے وال ہوندی تے میرے تے ناراض ہے اما تے میں عید تے گیا 2 واری منان منی نہیں تے ہن بار بار میں نہیں جاندا میری عزت گھٹ دی اور سارے گلاں کردے نے اے حکم تے نہیں تے 2 واری جا نہیں منی تے بس کر حکم اے جنج من دی آ اونج منا اینج ہاتھ چوک کے سبحان اللہ ماں جنج من دی آ اونج منا باپ جنج من دا ہی اونج رومی کشمیر رحمت اللہ تعالی علیہ فرماندے نے باپ دے ہوندیاں فکر نہ کوئی جنہ دے باپ سلامت نے مزے نال سبحان اللہ جنہ دے چلے گئے نے یا اللہ جڑا سبحان اللہ کہے او دی باپ دی کامل بخشش و مغفرت فرما دے سبحان اللہ رومی کشمیر آندے نے باپ دے ہوندیاں فکر نہ کوئی تے باپ گھر دا علی بچے نے پھل بو ارے بچے نے پھل بو ارے تے باپ صرف ماں دیا دعا فائدہ نہیں دینیا گڈی مل جائے تو لکھا ہوں ماں دی دعا اے ماں دے نال تے باپ دے نال نا انصافی ہے تیری ماں کلی تیرے واسطے دعا نہیں کرتی تیرا باپ تیرے واسطے دعا کرتا ہے مزدوری کرتا ہوئے مصریاں دی گالاں بھی سنے گا لوگوں دے کولوں گلاں بھی سنے گا لوگوں دیا چنگیاں مندیاں پتر فوت ہو گیا قربان جاواں باپ دی عظمت تو قربان جاواں نبی پاک نے اس پیارے فرمان تو ایک صحابی حضور دی بارگاہ اندر حاضر ہو گئے ہتھاں تے چھالے پے ہوئے نے پاک نبی نے انہاں ہتھاں نوں چوم لیا چوم کے حضور نے اپنے چہرے تے ہاتھ رکھ لے نبی پاک نے فرمایا او لوگوں جانتے ہو کون ہے اے مزدور دے ہاتھ نے جنوں نبیاں دا امام چوم رہا ہے اے اپنی اولاد لئی حلال رزق کماندا ہے حلال دولت کماندا ہے اے دا مزدوری کرنا بھی ثواب ہے بابا جی نوں پوچھا جائے کیوں ایسے کام کردے ہو عید قریب آ رہی ہے بچیاں دے جناب اللہ خرچے نے معاملات نے اس وجہ تو یہ منظر سارے کیتے جاندے نے باپ وڈیری زندگی دے اندر بھی اپنی اولاد دا بھلا سوچدا ہے بیٹی دے بارے بیٹیاں نوں نصیحت کرے گا بچیاں دے بارے بچیاں نوں نصیحت کرے گا اے باپ ایسا جناب میرا سنگ نہ روکے جدی چھاں ورگی کائنات وچ چھاں اے پوچھ لو بھائی تارک محمود کولو بھائی محمد عارف گجر کولو زاہد کولو شاہد کولو رومی کشمیر رحمت اللہ تعالی فرماندے پتر اج اداسے پھر دے تے باپ نظر نہ آیا اوے باپ دے باجو پترا نو اوے ویڑا وڈ وڈ کھا آوے کشمیر کی گل ہے مزہ یہ ہے گجراں دی محفل ہے بابا بھی گجر ہے کیڑا جن نے کلام لکھا میاں محمد بخش سرکار گجر سن بولو سبحان اللہ
گجراں اندر بڑے چوٹی دے ولی ہوئے نے رومی کشمیر دے پیر بھی گجر سن پر گجر محنت کرے تو بڑا رنگ چڑھتا ہے میری سرکار دے دیوانے ہو اے باپ دا مقام اے باپ دی عظمت نبی پاک دی بارگاہ دے اندر ایک سوال بھی سائل کرتا ہے سنیا میرے دل اندر سوال اٹھتا ہے ماں دی خدمت زیادہ کراں باپ دی خدمت زیادہ کراں کون ہے میرے حق دا زیادہ ذمہ دار نبی پاک نے فرمایا ہما جنتوں کا و نارو کا ہما جنتوں کا و نارو کا ہما ضمیر تسنیہ دی دو دی بات ہو رہی ہے حضور نے فرمایا تیری ماں بھی تیری جنت ہے تیرا باپ بھی تیری جنت ہے سونیا ماں بھی جنت بن گئی باپ بھی جنت بن گیا دوے کٹھے کیویں جنت بن گئے حضور نے فرمایا صرف جنت ہی نہیں بلکہ نارو کا تیری دوزخ بھی تیری ماں ہے تیری دوزخ بھی تیرا باپ ہے آقا کس طرح کٹھے تھوڑے جناب اللہ یہ جنت تے دوزخ بن گئے نبیوں دے امام نے فرمایا اگر ماں باپ دی سیوا کرے گا اللہ تینوں جنت عطا فرمائے گا ماں پیو دی سیوا کرے گا اللہ تینوں جنتاں دا مالک بنائے گا اگر ماں باپ نو ناراض کر دے گا انہاں دی ناراضگی تینوں دوزخ تک لا جاوے گی تو دوزخ اندر چلا جائے گا اللہ تیرے کام نہیں دیکھے گا تیرے اعمال نہیں دیکھے گا تیرے کمال نہیں دیکھے گا اگر تیرے تے تیرے ماں باپ راضی نے اللہ انہاں دی رضا دے تے تینوں جنت عطا فرما دے گا عظمت کے سونا ماما دیا کی سونا ماما دیا عظمت کی سونا ماں دیا تار دیا نے دعا زور لا دیو حضور دے دیوانے ہو حضور اگلی پڑھو پتے بھی پڑھو تہاڈی ماں نو قبر اندر سلام ماں نو بھی سلام پہنچے گا قبر اندر باپ بھی راضی ہوئے گا اس کو مسیح اندر جھوم کے عظمت کی سونا ماں دیا تار دیا نے دعا ماں نگاہ ماں دیا وین بوے نگاہ دیکھ لو عید آئی ہے جڑے منڈے لاہور کام کرتے ہیں سیالکوٹ مزدوری کرتے ہیں ماں بار بار آکھے گی بوٹے نو فون کرو اجے تک پہنچیا نہیں مزمل نو فون کرو اجے تک پہنچیا نہیں ماں ٹر گئی تے فون تیرے پیچھے ترکنا کسے نہیں کرنا ایتھے دکھاوا کوئی نہیں دنیا دے اندر تین پیار ایسے نے جنہاں دے اندر دکھاوا کوئی نہیں ایک اللہ دا پیار اپنی مخلوق دے نال ایک نبی پاک دا پیار اپنی امت دے نال تیجا والدین دا پیار اپنی اولاد یہ اندر دکھاوا نہیں جیڑا بندہ آندا میرے ماں پیو نے میرے واسطے کی کیتا کہ اللہ تینوں اولاد عطا فرمائی ہے اپنی اولاد نو سامنے رکھ جے تو اپنی اولاد واسطے کچھ نہیں کرتا پھر تیرے ذہن اندر خیال آیا ٹھیک ہے جے تو اپنی ماں نال اپنے پیار نال بچیاں نال پیار کرنا ہے پھر جلدی تختی سے نوٹ کر لے تیری ماں نے لکھاں لاڈ لگا کے تینوں اس منظر تک پہنچایا ہے تیرے باپ نے مزدوریاں محنت کر کے فیکٹریاں دے اندر جناب اللہ عمر گزار کے پردیس اندر عمر گزار کے تینوں مقام دیتا تو افسر بن گیا ہے تو فیکٹریاں دا مالک بن گیا ہے تو کوٹھیاں بنگلیاں دا مالک بن گیا ہے جائیداد دا مالک بن گیا ہے اے تیرے کول ایویں نہیں آئی تیرے ماں باپ دا پسینہ سبحان اللہ اس واسطے تار دنیا نے دعا سارے بولو تار دیا نے دعا دیا
تار دندیاں نے سنو نبی پاک دا سونا سچا فرمان اے جڑے بندے آندے نے میرا ابا میرا مال ایویں ہی خرچ کر دیندا مینوں پوچھدا نہیں ایویں ہی خرچ کر دیندا انہاں واسطے نبی پاک دا سونا سچا فرمان پیش کرن لگا نبی پاک دی بارگاہ دے اندر ایک صحابی رسول حاضر ہو گئے ہاتھ جوڑ کے عرض کر دے سونیا ایک سوال لے کے آیا وا جواب عطا فرما دیو لکھا سلام ہون اس صحابی رسول نو جن نے حضور کو یہ مسئلہ پوچھ کے مسئلہ قیامت تک واسطے حل کرا دیتا سونیا میرے ماں باپ موجود نے میرے بچے بھی موجود نے میری اپنی زندگی دا مسئلہ چل گیا ہن جڑا میں مال کمانا وا جڑے پیسے کمانا وا میرا باپ میری کمائی وچوں مینوں پوچھدا نہیں میرے پوچھن تو بغیر توجہ مینوں پوچھدا نہیں میرے پوچھن تو بغیر میری کمائی چوں پیسے خرچ کر دیندا کبھی 100 کڈ لیا کبھی 1000 کڈ لیا سونیا باپ نو منع کراں کہ نہ کراں میرا باپ پوچھدا نہیں میرے بھی بچے نے میرے بھی اخراجات نے میرے واسطے کی حکم ہے ابا جی نو منع کراں یا نہ کراں ہن نبیاں دے امام بولے سبحان اللہ نبیاں دے نبیاں دے امام بولے نبیاں دے امام بولے نبیاں دے امام بولے سنو ذرا صحابی رسول نو جواب ملا لگا سونیا میرا باپ میرے رزق چوں میری کمائی چوں بن پوچھے ہی خرچ کر دیندا باپ نو مرا کرا یا نہ کرا امام الانبیاء سید الانبیاء جڑے کبھی اپنی مرضی نال